سارے علاقے دے ایک نامور شخصیت ہیں حافظ سعید صاحب ایویں ایک چاہ دے ہوٹل تے ایویں تھڑے تے بیٹھے ہنتے تو وہ انہوں دا بھائی بھی چاہتا کھیر ڈوڈھائی دا ٹائم آ ترائے دا ٹائم آ انہیں بھرا نے بالٹی کھیر دی چاہ تے روڈ دے پاسے نال رکھی ہے بھی بس اسی چڑیا ویسا شہر تے ہوں والے افغانستان دے حالات خراب ہیں تے امریکہ شروع تھیا پیا تے طالبان جنگ آئی ہولے انہوں بھرا پیا یار سیانے لوگ بیٹھو تے اے یارا امریکہ آ گئے تے اے اتھاں پتہ ہے اسلام نال کیا کریں دے تے پتہ نہیں سارے نال کیا تھی دے تے پتہ نہیں مسیتاں بھنیج ویسن تے پتہ نہیں ہے فحاشی تھی ویسی پتہ نہیں کیا کچھ تھی ویسی حافظ سعید آکھے گال سن دا امریکہ آوے تو بھاوے نہ آوے آوے صحیح تو نہ بنے دی تیریا مسیتاں نہ پھیلیں دی فحاشی تے نہ او بے کو پٹھ دے کام کرے دی اگر امریکہ آ گیا تو تے کو کھیر چ پانی نہیں بھی رلاونے دا مہربانی السلام علیکم